السلام علیکم عرفان بھائی، کی حال؟ جی جی، الحمدللہ، الحمدللہ۔ رسول بھائی سناؤ، کی حال ہے، ٹھیک ہو؟ اللہ دا شکر، میں بالکل ٹھیک ٹھاک۔ تے عرفان بھائی، میں تہانوں مبارکباد دین واسطے فون کیتا کہ تہاڈا ماشاءاللہ اک گانا جیہڑا کافی زیادہ وائرل جا رہیا۔ ویسے تے ماشاءاللہ تہاڈے سارے ہی گیت بڑے چنگے جا رہے نیں، لیکن اوہ اک نواں میں پچھلے دن ویہندا پیا، کل پرسوں ہی، اوہ ماشاءاللہ بڑا اچھا جا رہیا ہے، اوہ مغزی چولے والی۔ ماہی نوں جڑدی نکی جہی مغزی چولے دی۔ جی جی، ریاست بھائی، بالکل بالکل۔ ہاں۔ چلو جی، تہاڈیاں محبتاں نیں بھائی جان، ماشاءاللہ۔ اللہ پاک میرے بھائی نوں زندگی دیوے جناب، بہت مہربانی، شکریہ جناب۔ آمین، آمین۔ تے میں آکھیا میں بھرا نوں ذرا فون کر کے وی آکھ چھڑاں کہ ایتھے سوشل میڈیا دے اُتے تے بڑے چور وی بیٹھے نیں۔ اوہ کی کردے نیں؟ اوہ دوجیاں دیاں گیتاں نوں جناب، اوہ نویاں نویاں سیاناں دے کے، نویاں نویاں الگ الگ پچھاناں دے کے تے اوہ چوری کر کے تے ایہہ وی کر لیندے ہوندے نیں۔ میں آکھیا وی میں اپنے بھرا نوں دس چھڑاں پہلے ہی۔ نہیں نہیں نہیں، ایہہ میری اپنی، میرے والد صاحب دی دھن بنی ہوئی ہے، طرز جیہنوں کہندے آ نا۔ ہاں۔ اور ایہہ والد صاحب دا گیت آ تے ایہدے شاعر ہے نو بار لقمان صاحب، پنجاب پولیس، فوت ہو گئے نیں۔ اچھا، اچھا۔ تے والد صاحب دے آں دی کمپوز بنی ہوئی تے اللہ دا شکر ہے، فیر اساں اس چیز نوں تھوڑا جیہا اگے کر کے تے اچھا کر کے مزید کیتا جائے۔ نہیں نہیں جناب، تہاڈے واسطے ہور وی بڑیاں دعاواں نیں تے اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے۔ اور ایہہ تھوڑا جیہا ہور وی تھوڑا جیہا دسو کہ مطلب ایہہ گیت جیہڑا کدوں بنایا تسی اور ایہدی ویڈیو جیہڑی ہے اوہ آ گئی ہے یا آؤن والی ہے؟ جی جی، ویڈیو ایہدی آ گئی جناب، تھر پروڈکشن توں گانا ریلیز ہویا میرا، ٹی وی گولڈ توں، ٹھیک ہے سر۔ صحیح۔ اور اس the video وی آ گیا جناب، اور اللہ پاک دا شکر ہے، چل وی رہیا ہے، اچھا ہے۔ اور میرا اک سانگ اک ہور بڑا اچھا آیا ہے، میرے بنے بھرم شریکاں وچ، تساں سجن وجائے مینوں کافی اے، میری جتیاں چا جیہڑے ٹردے ہے، تساں گھر سدوائے مینوں کافی اے۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، اوہ وی بڑا زبردست ہے۔ تے تھوڑا جیہا مغزی چولے والی پہلے سناؤ تے مڑ تھوڑا جیہا سانوں اوہ دوجا سناوے۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ ماہی نوں جڑدی نکی جہی مغزی چولے دی وے، ڈھولے نوں جڑدی نکی جہی مغزی چولے دی۔ ٹور سیاتی، ٹور سیاتی ادھر پیو دے ڈھولے دی وے، ماہی نوں جڑدی نکی جہی مغزی چولے دی۔ ٹھیک ہے جناب۔ واہ، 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 یار، چس آ گئی، ماشاءاللہ، زبردست۔ تے ہن دوجا جیہڑا تسی دسدے پئے او میرے اچھا جناب، میں نوکر سر نوکر۔ میرے بنے ہوئے بھرم شریکاں وچ، تساں سجن وجائے مینوں کافی اے، میری جتیاں چا جیہڑے ٹردے ہے، ساڈی جتیاں چا جیہڑے ٹردے ہے، تساں گھر سدوائے مینوں کافی اے، میرے بنے ہوئے بھرم شریکاں۔ میں تاں اوکھے سوکھی نبھا لیساں، جیہڑی سر تے آئی میں چا لیساں، میرا تیرے سوا کوئی ہور نہیں، تساں گھر وسائے مینوں کافی اے، میرے بنے ہوئے بھرم شریکاں۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، بہت زبردست۔ اللہ تعالیٰ تہانوں ہور کامیاب کرے۔ او میں آکھیا ایسے توں نا، کیونکہ جیویں ہن ثقلین بھرا آیا نا، ثقلین بھرا دے وی کئی گیتاں نوں جناب لوکاں پتہ نہیں پٹھیاں سدھیاں اُتے لکھ لکھ کے نویاں نویاں چوریاں ڈکیتیاں کر کے انہاں دے گیتاں جی، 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 جی۔ تے میں کہیا عرفان بھائی دے گیتاں نوں وی، کیونکہ ہن جیسے چار بندے سنن لگ پون نا ساڈے بھراواں، تے انہاں دے مڑ گیت اگاں لوک چوری کر لیندے نیں۔ جی، جی، جی۔ تے اور ایسے بھائی ٹھیک ہو جناب؟ بس، باقی اللہ دا شکر، باقی ساری خیر مہر اے۔ تے میں اصل وچ ایسے توں فون کیتا، مینوں کسے دسیا کہ بھائی عرفان بھرا دی تے کسے زبان ہی بدلا چھڑی اے۔ میں کہیا عرفان بھائی تے پنجاب دے رہن والے نیں، میں کہیا پنجابی نیں ساڈے، اور چنیوٹ تے ٹبہ شاہ بہلول دے وچکار اک تھاں اے، جی، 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 قلعہ آسیاں۔ میں کہیا اوہ تے بھرا ساڈا اوتھے تے پنجابی اے پکا، تے میں کہیا اوہدی کوئی زبان کون انگریزی بنا چھڈے یا کل نوں جرمن بنا چھڈے۔ ریاست بھائی، میں اپنے پنڈ دے حوالے نال میرا گیت جی جناب۔ قلعہ آسیاں دا ساڈا اے گراں سجنا، قلعہ آسیاں دا ساڈا اے گراں سجنا، کدی ساڈے پنڈ آویں مندا سجنا وے قلعہ۔ واہ واہ۔ قلعہ آسیاں دا ساڈا اے گراں سجنا۔ تساں لاری لاہور دی تے بہہ ونجنا وے، جدن آوے اڈا برجیاں لے ونجنا۔ واہ۔ اتھوں پچھ لینا نا سجنا، اتھوں پچھ لینا سرور نا سجنا۔ کدی ساڈے پنڈ آویں مندا سجنا وے قلعہ۔ کی لایا سیاں دا میرا ہے گراں سجنا، کی لایا سیاں دا ساڈا ہے گراں سجنا۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ سلامت رکھے۔ قلعہ آسیاں دے تے چلو اودوں کدی چکر لیساں، نہیں تے میں بہرحال انشاءاللہ تہاڈے کول ایتھے راولپنڈی ضرور میں تہاڈے کول آؤنا ہے، چکر لینا ہے۔ انشاءاللہ، بسم اللہ جناب۔ بہت شکریہ۔